سر دے کے ایک نوکر کو بھیجے ون سجاد کو میرے سلام دے میں تے آکھیں آ تخت تے بائے نوکر ون کے سر پیش کیتا تے دیکھ کے دے چاچا پیا دے آ تخت تے بائے تخت دا نام آئے سیدہ دے میں سجاد تے تخت چاچے کو آکھیں او موسم ٹر گئے ہون میں غریب ہاں جدہ ولن لگا نوکر سیدہ دے چاچے کو علیدہ گنی ونجے تے آکھیں بھتریجہ پیا دئی جتنے سر تو بھیج اکبر کوئی ولنا ہے پر ہکا منت کرے نا ہرمل دا سر جلدی بھیج اکبر دی مائی چھانتے بائے گئی ہے قاسم دی مائی چھانتے بائے گئی ہے اجا میری ماں دھوپتے بیٹھی ہے مرحبا کیا مقبول مجلس جی نوکران اجا میری ماں جی سیدادہ اجا میری ماں دھوپتے بیٹھی ہے نوکران کے دسا بادشاہی حکم دیتا جلدی کرو ہرملن نو پیش کرو ہرمل آئے دربارچ تخت چھوڑ دیتا مٹی تے بیٹھے جناب مختار ہرملے دے پاسے دیکھ کے دے کمینہ کیڑے تیر نال ذبح کیتا ہی اصغر نو ہر ماں چھانتے بہ گئی ہے اصغر دی ماں آجا دھوپتے توڑے ظالم آئی جناب مختار دے پاسے دیکھ کے دے تیم مارنا ہے تے میں مریجنا ہے ایک گل میں کو ڈس جناب مختار دے کیڑی یہ ظالم دیکھ کے دے اجا اصغر دی ماں جیندی ودی ہے مرحبا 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 اجا جی چاچا نو کران جی چاچا نو کران اجا اصغر دی ماں جیندی ودی ہے ہاں ظالم جیندی ودی ہے دھوپتے جیڑا ظالم آئی دیکھ کے دے جیڑا تیر میں اصغر کو مارے تیر دا وزن دھیرا صغیر دا وزن چھوٹا مرحبا مالک اللہ ہر عزدار نو جی چاچا نو کران ظالمہ دا جڑا تیر میں مارے ہے نا تیر دا وزن دھیرا صغیر دا وزن چھوٹا مالک اللہ جڑیاں جھولیاں سکھ دیا اولاد نرینہ عطا فرما مالک اللہ جو بے رزق رزق عطا فرما مالک اللہ ہر مومن عزدار نو حج و زواری نصیب فرما پہلی اور آخری دعا ہے ساڑھے وارث حقیقی امام زمن دا جل ظہور فرما اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرجال محمد نعرہ تکبیر خالق حقیقی دا نام بلند آواز نال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری والنعرہ حیدری باواز بلند صلوات مولا توڑے ٹورائے قبول فرماوے اجازت ہوئے تا پوری نوکری تھوڑے وقتے صلوات بلند آواز نال پڑھو اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنت للمؤمنین سوہنی صلوات صاحب تاج والمراج سیدنا و شفیعنا ابی القاسم محمد بلند صلوات سیدہ دے کرد منادی آج شہر مدینے تے میرا ویر علمبردار آج سودا سلاف خرید گنو کالو حسین بند بازار مرحبا جی نوکرہ انہیں میرا پیارا بھرا سیدزادہ تیاری پڑھ گیا میرا ہی دل میں تیاری دہک وین پڑھا 27 رجب دی گرد اعلان جڑاں دربار چولے المال بھرانو کول سڑ کے آدھا کھڑا ہے کاردے منادی آج شہر مدینے تے میرا ویر علمبردار
آج سودا سلاف خرید گنو کالو حسین باندہ باند بازار جیو میرے وطن آلے ہو مرحبا جی نوکرہ سے 1000 دفعہ کھاں جی سیدادہ آج سودا سلاف خرید گنو کالو حسین باندہ نوکری کریں آئی نا جناب عباس قدم چم کے دے ہیں سائیں کوئی پوچھے بازار بند ہونے دی وجہ المال گل کیڑی کی تھی آج سودا سلاف خرید گنو کالو حسین باندہ جوانی نصیب ہوئے مرحبا جی نو کرا گل کیڑی کی تھی جناب عباس نو سیادہ دے کوئی فرد بشر نہ بہراوے چوگردوں حسن پہارے کیوں جو نال حسین مسافر دے تھئی بیٹھئے بہن تیار مرحبا جی نو کران چاچا 1000 دفعہ کھا جی چاچا لکھ دفعہ کھا جی سیادہ سیادہ دے کوئی فرد بشر نہ بہراوے چوگردوں حسن پہارے کیوں جو نال حسین مسافر دے تھئی بیٹھئے بہن تیار ہے جی توڑا جوڑا من صدقے جی 1000 دفعہ لکھ دفعہ بسم اللہ بہوں پردہ پیار آئی نا بہن دا سیادہ دے کوئی فرد بشر نہ بہراوے چوگردوں حسن پہارے کیوں جو نال حسین مسافر دے تھئی بیٹھئے بہن تیار ہے مرحبا صحیح کیا بات ہے سبحان اللہ چاچا بیمار نہیں علماء اہدن تے حسین دی دھی دکھیا اون ویلے تھی بیمار گئیے جدہ نکھڑے ن بہن بھرائے ہائے حسین دی غریب تھی جی جوانی نصیب ہوئے 7 سالہ بڑھڑی کدہ ہوئیے بیمار نہیں علماء اہدن تے حسین دی دھی دکھیا اون ویلے تھی بیمار گئیے جدہ نکھڑے ن بہن بھرائے جی دعاواں مل گئیاں وین پڑا کدہ بیمار تھئیے جدہ اکبر آکھے نا محملت لاہیا حالت کیڑی ہے بی بی یادی تیڑی چڑی ہوئی جانج تو لہندیاں مینو اکبر آپ لہائے تیڑے ٹران دے بعد میں مر ویسا میں جیندی نو کفان میں 1000 دفعہ لکھ دفعہ کر سائی جی نوکر جی میں 1000 دفعہ چاچا نوکرہ جی نوکر بیمار نہیں علماء اہدن تے حسین دی دھی دکھیا اون ویلے تھی بیمار گئیے جدہ نکھڑے ن بہن بھرائے جڑے سید بیٹھو بھائی عابد حسین کوئی بیمار آئی ہائے بی بی یادی تیڑی چڑی ہوئی جانج تو لہندیاں مینو اکبر آپ لہائے تیڑے ٹران دے بعد میں مر ویسا میں جیندی نو کفن پوا جی نو کرا جی چاچا 1000 دفعہ صدقے تیڑے ٹران دے بعد میں مر ویسا میں جیندی نو کفن خوش قسمت نو اکھیں جڑیاں مظلوم دے غم میں چھرون دیا صدقے توڑے جوڑا مندہ روان دا پتہ سلا قبرچ لگ سی جدہ بغیر سر دے لاشا کے اکسی آرام نال پچھو مرحبا آرام نال پچھو میری بہن دے برکے نوروں داری ہے
بے موسمی ضعیف اولاد دیکھنی آئی تا میں مدینہ دکھاما قدردان بیٹھے ہو بزرگ بیٹھے ہو چاچا عاشق حسین قدا سنوی عمر 7 سال تے سار دیوال سفید ہائے مدہ اللہ گواہ جدہ تیاری شروع ہوئی ہے سیدہ دے غازی محمل ٹور المال روکیا دے مولا جندہ نوے لکھایا تیری امامت دی قسم چھوٹی جئی گنڈڑی چائی ودی ہے او موہری محملچ بیٹھی آدھی بیٹھی اکبر دی جان چڑھ پئی ہے صدقے توڑے جوڑا مانتا جی نو کرا موری ماں ملچ بیٹھی آدھی اماں اکبر دی جان چڑھ پئی ہے سیدہ دیوان غازی لہا قدم چوم کیا دے اگے نانم لکھیا میں نو کرا اگر سوار بطول ہوئے لہاون آلہ محمد ہوئے اے تیری ماں دیاں شکلہ لی اگر لہاون ہے تا اکبر نو بھیج جی نو کراں جوانی نصیب ہو جی نو کراں لگ دفعہ اگر لہاون ہے تا اکبر نو بھیج سیدہ دے اکبر نو ساٹھ جڑے جوان بیٹھے ہو سید رو کیا دے بچڑا بابا بھار چوہیں دے قدم چوم کیا دے بابا برچی ہوئے میرا سینہ حاضر ہے پتر دے ڈاڑی چوم کیا دے برچی سوکھی ہے جیڑا بھار میں چویں ناؤ کھائے اکبر آدھے حکم کر سید رو کیا دے موہری معاملچ دیکھ کونے اکبر آدھے تیری امامت دی قسم میرے حصے دی بہنے سید آدھے بہن نو لہا اکبر مٹی تے جڑے پیو دے قدم چوم کیا دے برچی سوکھیے بہن لہاونی اوک صدقے جی نو کراں برچی سوکھیے بہن لہاونی اوک آؤ بسم اللہ بابا وارث مقام سید میرے بعد مکان دے سی اس ویلے سید رو کیا دے اکبرہ بہن لہاونی دے لہاون دا نام آئے بندہ کیڑا جڑا جگر رکھ دے تے روندہ نہیں اکبر ٹر دویا محمل دے کولا کھڑا ہے اکبر بولیا نہیں جی نو کراں اکبر ٹر ہے محمل دے کولا کھڑا بولیا نہیں روندہ کھڑا ہے جی میں محمل اچ بیٹھی آئی آدھی ہے تو نہ رو میں لہندیا صدقے جی نو کراں جی سیدادہ رو کیا دیئے تو نہ رو میں لہندیا اکبر ہاتھ ودایا ہے بھین لتھی ہے جدہ محمل چاہی تا سار دیوال کالے ہیں جدہ زمین تے آئی ہے سار دیوال سفید ہیں غازی دی ماں دے پا جی نو کراں بہت سونا جملہ ہے میرا بھرا ہے مولا دا ذاکر آدھے محمل جو اسے بھرا لہایا جہندی شادی آئی اسے بھرا نوا دیا تو نہ رو میں لہندیا محمل جو لٹھی ہے راضی دی ماں دے پاس دے کیا دیا آسرا دے میں بڑھڑی ہو گئی آدھی اکبرہ بھین غریب ہو گئی ہے مرحبا کیا بات ہے بڑی مقبول مجلس مولا کائنات جی نو کرا جوانی نصیب ہوئی اللہ گواہ رو کیا دیا اکبرہ میں بڑھڑی ہو گئی یا توجہ اکبر رو کیا دے بابا تنیا ترائیے بھیڑی نال پیوے دیال بابا منت لاوے میری کوآوان دے سیادہ دے میری ماں دیا شکلہ لیے بسم اللہ کتنا ٹائم پڑھنا سبحان اللہ مولا کائنات توڑا ٹورا ہے قبول فرماوے
सदा जिंदा सलामत रहो। एक हिस्सा इबादत दा मुकम्मल हो गया। इजाज़त होवे दूजे हुसन मुकम्मल करने की खातिर थोड़ा जिहा जिक्र फ़ज़ाइल मेरे बाद मौला दा बेहतरीन मदा खान सैयदादा तशरीफ़ फरमाए। सलवात बुलंद आवाज़ नाल पढ़ो। इस्लाम ते वखरा थोड़ी मदद करो सादात बच्चे रोदे ਤੁਹਾਡੇ ਬੱਚੇ ਦੇ ਹੱਕ ਤੁਹਾਡੇ ਮਰਹੂਮੀਨ ਦੇ ਹੱਕ ਦੁਆ ਕਰ। बिस्मिल्लाह सब नो बरोज़े क़यामत से फातेदारा में मासूमीन अलैहि सलाम हासिल सुभान सारे मदद करो। साहिल को कभी खाली न लौटाना। आहा वाह वाह। साहिल को कभी खाली न न लौटाना आबिद, ये तो आता है तेरा रिज़्क़ बढ़ाने के लिए। आहा वाह वाह वाह। सलवात बुलंद आवाज़ नाल पढ़ो सी। मैं हर मजलिस से चादर आना क्या बात है उस बंदे दे मुकद्दर दी जिंदा अली पहला इमाम है। अली दे 11 बचड़े इमाम हैं। ना उसनू कबर दा डर भाई कासिम, ना उसनू हशर दा डर, मगर शर्त है बंदा बंदे दा पुत्र बने। खालिक के कायनात ने साकू 5 12 14 रहबर अता कीते, सारे दे सारे सैयद हैं। इन्ना च कमी है कोई ना, कमी कमियां चोंदी है अली सैयद है। सुभान अल्लाह बिस्मिल्लाह। ज़मीन चंगी होवे फसल चंगी होंदी है, दिल च अली होवे नस्ल चंगी होंदी है। बिस्मिल्लाह। तो किबला साकू इमाम अल्लाह अता कीते जंदी विलादत काबे च, शहादत मस्जिद च। बाकी आंदे कहीं को पता ही कोई नहीं, उन्हां दे पीर कढ़ण आए ते कढ़ा टुर गए। सुभान अल्लाह। सिर्फ तुसां विलादत ही मना सकदे हो ते शहादत ही मना सकदे हो। अली बादशाह दी आमद हुई, मैं जल्दी पे करे ना। 3 डी अल्लाह दे मेहमान रहे, 3जे डी जनाब सरवा दे कायनात तशरीफ ले गए। अली दी मां नू सलाम कीता, बीबी जवाब दिता। बादशाह देखिया दिन अल्लाह पुत्र अता कीते, बीबी आदि बहुत सोहना है। सुभान अल्लाह। लेकिन या मुहम्मद जेड़े वेले दा आया ना तो अखी खुलेंदा ना दुध पींदा ते ना रोंदा। सरकार मैं चाह दियो नबूवत दे हत्थां ते इमामत आई। अली बादशाह अखां खोलियां, नबी लब चुम के दे 3 डी जो है ते आए ते रुन्ना ही ने। बादशाह मुस्कुरा के दिन कला मकान होवे दू साथी होवे, एक रोवे बे ते असर थींदा। सुभान अल्लाह। अच्छा या अली वत दूध नहीं वे पीता, देख के दे नासिर तेरे दीन दौमा ते खर्चा घरू करा। बिस्मिल्लाह। रसूल जुबान चुसाई, बस चाह के बाहर आए। अगू तो लैन लगी खली आई भाई 3 डी है इमरान दा हरम काबे च। एक बंदे पूछया भाऊ अल्लाह दिता। अच्छा या नबी अल्लाह कौन आया है? सरकार फरमाए इमरान दा पुत्र है। उसके नहीं सही ये नानकियां ते या डाडकियां ते। एक पूछया शक्ल कैसी है? एक आख्या हाथ किवें, एक बोले अखी किवें। सरकार चुप की, वही नाज़िल हुई। किबला अज़र हसन ज़ैदी से मामा जी उन्होंने दी किताब है जो जुमला पे पढ़ना, वही नाज़िल हुई मेरा हबीब ये जो सवाल करें दे खरन इन्होंने जवाब दे, तेरे दरवाजे तू कदा कोई खाली वले है। सुभान अल्लाह। रसूल फरमाया रब दे बद्दुएं सवाल ही इंदा करें दे, इन्होंने पता ही है इमरान दा पुत्र है। सही पुछ दे खड़े पेशानी किवें, चेहरा किवें? अल्लाह फरमाया जिवें पुछ दे खड़े उन्हें जवाब दे। मालिक अल्लाह पुछ दे खड़े चेहरा किवें? अल्लाह फरमाया आँख छोड़ वजहुल्लाह है। सुभान अल्लाह। अल्लाह दा चेहरा है। सही एक पूछी खड़ा है अखा किवें? अल्लाह फरमाया आँख छोड़ ऐनुल्लाह। सही एक की दुआया खड़ा है भाई हाथ की हो जी है? खालिक फरमाया आँख छोड़ यदुल्लाह है। सुभान अल्लाह। आया कौन है? असदुल्लाह अल्लाह दा शेर। उस दौरे च एक बंदा सुरमा पवेंदा आई। ओ बिस्मिल्लाह सुरमा पवेंदा आई। बिस्मिल्लाह बाबा जी 1 दिरहम 2 दिरहम ते जो कोई अमीर होवे उस तो 3 दिरहम ही लेंदा आई। ए आ खड़े दरवाजे ते इस दस्तक दे के आखे मैं सुने अल्लाह तेनू भिरात आ कीता है। सरकार फरमाया मेरी पग दा वारिस अली है। सही तुम तो जान दे मैं सुरमा पवैना। सरकार फरमाया हाँ तो मैं जानना। देखिए दे वत मैं 1 2 3 दिरहम ताई गिनना, आज मैं गिनसा 4 दिरहम। एडा अमीर घर है। सरकार अजा चुप की वही नाज़िल होई हबीब एनू खाली न मोड़े, आज हेदी एहे आखिरी सलाई। सुभान अल्लाह। इको पवावन दे। अच्छा मालिक अल्लाह तू जानना ए जेड़ा सुरमा है ए बुत दे पैर दी खाक है।
اے بوت دے پیر دی کھا کے اے ہے وجہ اللہ، اے ہے اللہ دا شیر۔ اللہ فرمائی کو آمن دے تے اندنال وعدہ ہی کر، اگر تائیں سرما پوا گی دا 4 نہیں میں 5 دے ساں۔ سبحان اللہ، بسم اللہ کراں، جیڑا 4 منگے تو انہوں 5 ملیں، وہ تو بڑا خوش ہویا۔ بس انہوں قسمت پٹے ہے، بسم اللہ صحت چاہیے سو، بسم اللہ ظفر شاہ جی تے قبلہ سونے دی چاندی دی سرمے دانی تے چاندی دی سلائی، اس بھریے سرمے دانی زمین تے رکھ کے ارادہ کی تس جو سلائی پواما یا ید اللہ دا ہاتھ اٹھے ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سرکار ایو جائی چاٹ ماری ہے وقت ساری زندگی ٹردہ ہی پاسے آئی دے دا ہی پاسے آئی۔ تو میرا دل ہے میں ایک قصیدہ مولا دی شان دا جناب نے سناوا، صلوات بلند آواز نال پڑھو۔ قصیدہ بالکل نوائے تے پڑھ دے تاں پہ ہیں بھئی اساں بھول ونجا ہے تو تساں تا شکایت نہیں کریں دے، انہیں گلے خارجی ہویا سائیں۔ تو مولا علی دی شان دا قصیدہ اجازت ہے، اسلام تے مولا دے کرم کتنے، ایک نعرہ سناؤ بادشاہ دے نام دا۔ اسلام یتے وکیرا ہے کرم کمایا ہے، اسلام یتے وکیرا ہے کرم کمایا ہے، اسلام یتے وکیرا ہے کرم کمایا ہے، تمہیں ہاتھ بلند کر کے حیدری ہے کرم کمایا کیڑا کرم کمایا ہے، کرم کمایا ہے، بت خان کو ہے دینے، بت خان کو ہے دینے، چاک بلا بنایا ہے۔ حیدری آئلی سبحان اللہ۔ قرآن اجن نازل نہیں ہویا جدن نبوت دے ہتھاں تے امامت آئی، منظر کیسا ہے، سر چاہ کے شیر سننا کی میں بھائی۔ قرآن ولادت تا پہلے میرے مولا نے، پہلے میرے مولا نے، سرکار دے ہتھاں تے، سرکار دے ہتھاں تے قرآن سنایا ہے۔ حیدری کیا بات ہے، سونا سنیا نے ایک بندے پوچھیا سائیں آیا کون ہے، اس ویلے سرکار نے جڑا تعارف کرائے، سر چاہ کے شیر سنے کی میں بھائی۔ آؤ تو آکو ڈسیندہ، آؤ تو آکو ڈسیندہ، میں دین دسایا، میں دین دسایا، حیدر میرا سایہ ہے۔ سبحان اللہ، اساں راضی کھڑے ہیں۔ اس ویلے ایک کیا ہے سائیں اے جو کعبے چاہے واتی کوئی کعبے چاہ سکتا ہے، چہرہ نبوت تے جلال آیا، سرکار اندے پاسے دیکھ کے گل کیڑی کیتی ہے کہ میں بھائی حاشر نہیں ملنا میرے ورد کیسانے، میرے ورد کیسانے، اس یکتن حیدر کو، اس یکتن حیدر کو، ان یکتا بنایا ہے۔ جو چاہتا تھا اللہ وہ ہر کام ہوا ہے، بی بی تیری دولت کا کیا انجام ہوا ہے۔ عمران کی تلوار تھی، دولت تھی خدیجہ کی، اسلام ان دو چیزوں پہ جان ہوا۔ صلوات بلند آواز نال۔ ہن جے بابے اور باہر ہوندے نہ دے رہے تھے تو میں پڑھنا ہی 1 گھنٹہ پورا، ہن سید نو پچھو بہاونا گل چنگی نہیں، بس ہن بالکل مختصر کرنے ہیں۔ صلوات بلند آواز نال پڑھو۔ جیو تو آنو ہی روزہ لگا بیٹھو سی، روزہ لگتا ہے بابا بالو شاہ جی۔
یا علی مومن وسدے رہن سبحان اللہ چاچا خدا بخش تیرے واسطے قصیدہ ہے بزرگ ذاکر پڑھ دیوں دے ہیں مدینے وچ بہشتے لوگاں دے سردار راندے مدینے وچ بہشتے لوگاں دے سردار راندے راندے نا جنان دے دار اتے ملکوت درزی بن کے آندے بسم اللہ پاکستان بنن تو پہلے لنگا صاحب ایک قصیدہ پڑھے بھائی جان ایک غیر مسلم کھڑو یا اسا کیا جنتی جوانہ دے سردار آکھے نہیں ساڑھا ایک بادشاہ زمین دا اس غیر ملک کے چو گھوڑا خرید آندہ ہے ہر کوئی دیکھن پیا ویندہ ہے بھئی اتھوں دا وسداتے غیر ملک دی سواری تائیں آکھا جوانہ نے جنتیاں دے سردار جو ان سواری کیسی ہے مولا دے ذاکر آکھیا بہ نہیں تھائیں کھڑا رہے میں شیر پڑھنا انہا شیر پڑھیا سر چاہ کے شیر سنا کی میں بھائی نبے دے کانڈتے چاڑ باندن کیا بات ہے آئے دری آل کیا بات ہے نوکر سائیں مکمل شیر کی میں بھائی نبے سجدے دوچ ہوئے نبے دے کانڈتے چاڑ باندن نبے سجدے دوچ ہوئے نبے دے کانڈتے چاڑ باندن نبے سجدے باؤ کسور محمد نے لہا سنگ دائے مرضی انال لاندے کھڑا توسدے آئے مرحبا جی نہ کرا لکھ دفعہ صدقے جدہ وسدے آئیں جبریل درزی بان کے آندائی جدہ اجڑن بھرا دا کفان کوئی نائی بہن دی چادر کوئی نائی جڑی آدھی آئی حسین کئی شام پئی سنیں دیئے مرحبا بانی مجلس بڑی مقبول مجلس ہے اللہ گواہے آؤ میں حسین دی غربت پیا سنینا میں مظلوم دی مجلس پڑھدا جے کو ریات مرین دی رہیے تے جیندیاں پکڑ رکاباں گھوڑے تے ہائیو بہن چڑھیں دی ایڈا غریب ہو گیا حسین ہائے صدقے جی میں ہزار دفعہ میں ہوں امیر دی مجلس پڑھدا جے کو ریات مرین دی رہیے تے جینیاں پکڑ رکاباں گھوڑے تے ہائیو بہن چڑھیں دی صدقے آدھی آئی چاڑا بہن چڑھاوڑ آئی صدقے 8 پہر آوارا بان دے وچ وہ جیندی لاش لٹین دی رہیے تے جیندی بھیڑ نمانی دے کے چادر اسلام بچین دی رہی صدقے مرحبا ادھا وین جڑے وین واسطے محنت کرائنا زیور پاکے جدہ بھرا دی مقتل چاہ کھڑیے بھرا دے پاس دے کیا دے حسین کئی شام پئی سنیں دی تو سام گیا رلے آیا سے کلی رہ گئیا اس ویلے کپے گالے چواز آئیے جڑے ویلے دا کٹھاں بابا آیا ہے نانائی آیا ہے امائی آئی ہے حسن بھیرا آیا ہے 70 قدم دا فاصلہ آئی شبیر بہن دے پاس دے کیا دے آدھ رات تائیں ریاں راہ دے دا تے میڈیاں بھینی لاش تے آسن پتھر ہٹائے سن لاش میڈی تو جھاٹ کول غریب دے باسن آئے
صدقے سیدہ دے ایک درد مظلوم بھرا دے زخم گنے سے نہ ایک رات تھائی راسن آپ آنکھ باندھ تھی گئی مجبور جو ہے نہ ہونا آسن یار ہائے صدقے اللہ گواہ جڑا امام گل کیتی ہے بھین بھرا دے پاس دے کیا دے لہان دی دیر آئی لوٹ پائے گئی سیدہ دے کیڑی لوٹ پئیے بھرا دے پاس دے کیا دے عباس دا قاتلہ میڈے خیمے آویچو آئے حسین باہوں دیر کھڑو تیڑا کینگی ہے زامن ہائے وہ پردیاں دا میں تھوں تنزان پوچھے اللہ واسطے ادھا وین جی نو کرا اگلا وین سن اللہ گواہ بی بی آدھے حسین اس تو ایک وڈا درد ہے سیدہ دے کیڑا درد ہے بیرا دے پاس دے کیا دے اکبر دا قاتلہ اون دی ماں دے سامن ہائے حسین باہوں چیرتائیں ہسا دا جڑا لہان لگاو دور دھی تیرید میں کو قتال تیرا آدھی آئی اممہ میں دے دور لہے گئے حضرات مومنین ہون تمہارے سامنے